کرونا ورگی خطرناک بیماری نے جتھے پوری دنیا وچ ہنیر پائی رکھیا اے، اوتھے ہی عمران خان دی حکومت کرونا دی وجہ توں بہت مضبوط وی ہو گئی اے۔ ایس گل نوں سمجھن لئی سانوں کرونا توں پہلاں دے سیاسی حالات دا جائزہ لینا پوے گا۔ ایہہ اوہ وقت سی جدوں مائنس عمران خان دیاں گلاں ہو رہیاں سن تے نون لیگ دے اسٹیبلشمنٹ نال بیک ڈور رابطیاں بارے وی چیمے گوئیاں ہو رہیاں سن۔ فیر کرونا آ گیا۔ کرونا نال نبڑن لئی حکومت نے سول، ملٹری، ہائی آفیشلز تے مشتمل کمیٹیاں بنائیاں، جنہاں وچ نیشنل کوآرڈینیشن کمیٹی یعنی NCC تے National Command and Operation Centre یعنی NCOC شامل نیں۔ NCC دی سربراہی وزیراعظم عمران خان خود کر رہے سن تے NCOC دی سربراہی وفاقی وزیر اسد عمر ہوری کر رہے سن۔ ایہناں کمیٹیاں وچ کرونا نال نبڑن بارے ہر فیصلہ تے پالیسی بنائی گئی تے ایس سارے عمل وچ اعلیٰ عسکری حکام دی شمولیت وی بھرویں رہی، جیہدی وجہ توں اپوزیشن نوں حکومت دے خلاف کرونا پالیسیاں اتے کھل کے تنقید کرن دا موقع نہیں مل سکیا، کیونکہ اپوزیشن جاندی سی کہ ایہناں سارے فیصلیاں دے پچھے کلی حکومت نہیں بلکہ فوج وی شامل اے۔ لہٰذا ایس سارے عمل دے دوران سول ملٹری تعلقات بہتری دیاں بلندیاں تک پہنچدے گئے تے اپوزیشن ایہناں دیاں راہواں ہی تکدی رہ گئی۔ ایس توں علاوہ کرونا دی آمد دے نال ہی وزیراعظم نے سمارٹ لاک ڈاؤن the ضرورت تے زور دتا تے دلیلاں نال قائل کرن دی کوشش وی کیتی کہ پاکستان ورگے ملک وچ مکمل لاک ڈاؤن بہت خطرناک ثابت ہو سکدا اے۔ جے سندھ حکومت دی گل کریے تے اوہنے پہلاں ہی سخت لاک ڈاؤن لا دتا سی تے اوس سخت لاک ڈاؤن they باوجود کرونا دے مریضاں وچ کوئی کمی نہیں سی آ رہی تے فیر آخرکار سندھ حکومت نوں وی وزیراعظم عمران خان دی سمارٹ لاک ڈاؤن the policy تے عمل کرنا پیا تے فیر ایسے سمارٹ لاک ڈاؤن they راہیں ہی پاکستان کرونا نوں شکست دین وچ کامیاب ہویا۔ سمارٹ لاک ڈاؤن پالیسی دی کامیابی دراصل وزیراعظم عمران خان دیاں رہنمائی دیاں صلاحیتاں دی کامیابی سی، جیہنوں اج دنیا بھر وچ منیا جا رہیا اے تے دنیا بھر دے سیاستدان پاکستان وچ صرف ایہو تحقیق کرن لئی آنا چاہندے نیں کہ پاکستان نے کرونا نوں کیویں ہرایا۔ جے پاکستان دی معیشت دی گل کریے تے وزیراعظم عمران خان نے کرونا دے دوران معیشت نوں کھڑا رکھن لئی جیہڑے اقدامات لئے، اوہناں دی بدولت جدوں لاک ڈاؤن ختم ہویا تے اوہدے فوراً بعد ہی پاکستان دی سٹاک مارکیٹ وچ ریکارڈ کاروبار ہونا شروع ہو گیا تے جولائی دے مہینے وچ پاکستان نے ریکارڈ زر مبادلہ وی حاصل کیتا۔ ایہناں پالیسیاں دی وجہ توں ہی ایس سال GDP وچ 1% اضافے دی امید وی کیتی جا رہی اے تے پاکستان نے بہت جلدی کرونا توں پہلاں والی کاروباری صورتحال وی پیدا کر لئی اے۔ جے اپنے گوانڈھی ملک انڈیا ول جھات پائیے تے اوہناں دیاں پالیسیاں دی وجہ توں کئی کروڑ نوکریاں ختم ہو چکیاں نیں تے انڈیا دی معیشت 24% ڈگ چکی اے تے اجے وی اوتھے کرونا پھیلی جا رہیا اے، رکیا نہیں۔ ایہدا مطلب اے کہ انڈیا وچ مزید تباہی بوہے تے کھلوتی اے۔ عمران خان دیاں ایہناں پالیسیاں دی وجہ توں پاکستان وچ کاروباری سرگرمیاں اک واری فیر عروج تے جا رہیاں نیں تے معیشت دے ایہہ اشارے جتھے عمران خان دی قائدانہ صلاحیتاں دی گواہی دے رہے نیں، اوتھے ہی نہ صرف سول ملٹری تعلقات دی مزید بہتری دا تقاضا وی کردے نیں، بلکہ اپوزیشن دا منہ چپ رکھن لئی وی کافی نیں۔ ایہی وجہ اے کہ عمران خان عالمی نشریاتی ادارے نوں انٹرویو دیندیاں ہویاں کھل کے آکھدے نیں کہ فوج ہر معاملے وچ اوہناں دے پچھے کھڑی اے تے جے فوج پچھے کھڑی اے تے فیر حکومت نوں ستے ہی خیراں نیں۔